الذي وحده والصلاة والسلام على نبي بعده أما بعد بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير صدق الله العظيم. ایک دفعہ پھر صلاة پڑھو. صلاة والسلام علیک یا رسول اللہ وعلا علیک وصحابک یا جد الحسن والحسین. حضرات گرامی، آج دی خوبصورت محفل پاک محترم و مکرم جناب رانا محمد صدیق جویا صاحب انہ دی رہائش گاہ تے چنیوٹ دے علاقے دے اندر انعقاد پذیر. میں نے بھی محترم رانا ساجد علی جویا صاحب مدعو کیتا. اگے بھی کافی مرتبہ میں اتواز کر چکے ہیں. ہون بھی تواڈی زیارت واسطے حاضر ہوئے ہیں. سیالوی صاحب نے، نقیب صاحب نے، دیگر سناخانہ نے خوبصورت اپنی حاضری اللہ اور او دے رسول صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ لگوائی. میرے تواڈے ایماناں نو عشق دی چاشنی نال مالا مال کیتا. اللہ برکتاں عطا فرمائے. حضرات، رانا راشد حسین صاحب، رانا حسنین عباس رانا، آصف علی صاحب رانا، ساجد علی صاحب اور غلام عباس، دیگر احباب محبت دی کاوش عقیدت خلوص اللہ قبول فرمائے. میرا سیال کٹو چل کے آنا، تواڈا قرب و جوار چوئے تھے آنا، یہ محبت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ایک قبول فرما کے اللہ مینوں توانوں اس محفل دا اجر دنیا تے بھی دے وے، قبر چ بھی دے وے، تے وچ حشر دے مصطفیٰ دے چنڈے تے تلے جگہ بھی عطا فرمائے. معراج شریف میرے نبی کریم دا ایک معجزہ ہے. ماہ معراج ہے، آخری ایام نے. یہ معراج حضور کریم دا ایک معجزہ ہے. سارے نبیانوں اللہ نے معجزے دے کے کلے نے، میرے تے تواڈے نبی نو اللہ نے سراپائے معجزات سر دیا والا تو لے کے پیرہ دے ناخنہ تک بنا کے گلیا ہے. حضرات، بعض لوگ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے اس معجزہ معراج تے اعتراضات دا انبار انج لاندے نے جی میں میلاد دے مہینے چنڈی شرک، چنڈا شرک، چونا کھلارنا شرک، لنگر پکانا شرک، جلسہ کرنا شرک، جلوس کڑنا شرک، خشبو لگانی شرک، لنگر ونڈنا شرک، ناتا پڑھنی شرک. جی میں ہوتے شرک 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 دی رٹ لاندے نے، انج اتھے بھی اعتراضات دے انبار لائے. لیکن عقل دی کسوٹی تو پرخم تو بغیر اعتراضات کر کے اپنے سیرہ چو نکھے پوائیے. او دی وجہ ہے جی دی عظمت دے تذکرے قرآن کردہ ہوئے. جی میں تُولا سبحان اللہ کی نا، انج ایک دفعہ پھر آکھو سبحان اللہ. مہربانی. قرآن حضور دی معراج دا واضح تذکرہ بیان کر رہے ہیں، لیکن مولوی پھر بھی اپنی ہٹ درمی تے قائم زدی ملا جی میں برطانیہ دیا کچھ غیر مسلم اولادہ نو اپنے پیو دا نہیں نہ پتا، ایویں نبی دے مخالفین بھی اپنے پیو دا نہیں پتا. انہوں نے آکھیا یہ جنی معراج ہے نا، یہ جسمانی معراج نہیں، یہ روح دی معراج ہے. روح اگر یہ معراج روح دی ہے تو پھر براق دی ضرورت کا دی ہے. براق بھی نورانی تے روح بھی نورانی، تو روح تے براق دی نورانیت نو سمجھو
روح دی نورانیت زیادہ ہے تے براق دی کم ہے. تو جدو روح دی معراج ہے تے براق دی تے ضرورت ہی کوئی نہیں. تے جے روح دی معراج ہے تے استقبالیاں دی تے ضرورت ہی کوئی نہیں. جے روح دی معراج ہے تے پھر قرآن وچ اس سفر دا ذکر کرن دی ضرورت کھادی ہے. روح دی معراج نہیں، اے سرکار دی بمائے جسمانی معراج. اچھا پھر کچھ مولوی آندے نے اے نبی کریم نو جڑی معراج ہوئی ہے اے جسمانی معراج نہیں، اے خوابی معراج ہے. خواب آیا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم. حضور ستے سن، ستیاں خواب آیا. سارے مشاہدات حضور نے خواب چ کیتے نہیں. میں کیا حضور نے خواب آئی ہے؟ کہندا بالکل. میں کہا خواب ویسے تواڈے نزدیک یہ دی ڈیٹیل کی ہے؟ آندا نبی کریم ستے سن، ستیاں خواب آیا. خواب وچ نبی کریم نے سواری ویکھی، خواب وچ ملائکہ نو ویکھیا، خواب وچ سوار ہوئے، خواب وچ مسجد حرام تو چلے، مسجد اقصی وچ پہنچے. کل نبیاں نو نبی پاک نے جماعت کرائی، پھر کل نبیاں دا خطاب سنیا، پھر صدارتی خطبہ دیتا. میں کہا مولوی جی خواب روکیا جی. آندا کی ہویا ہے؟ میں کہا کل نبیاں خطاب کیتا ہے. آندا ہو. میں کہا حضور پاک نے سارے نبیاں دا خطاب خواب وچ سنیا ہے. آندا ہو. میں کہا نبی ہے کنے سن؟ آندا 1,24,000 کم و پیش. تو میں کہا نبیاں نے کنے منٹ خطاب کیتا ہے جڑا نبی خواب چ سن دے رہے؟ میں کہا چلو مولوی جی 1,24,000 کم و پیش نبی ہے سن، 1,24,000 منٹ تے لگ گئی ہونے نے. ایڈی تے لمبی رات نہیں جنی تسا خواب پا چھڑی ہے. تے رب نے تے ساری رات دا ذکر ہی نہیں کیتا. او تے اندر رات دے تھوڑے جے حصے وچ مختصر حصہ، ادھی رات دی گل بھی نہیں، نصف رات دی گل نہیں، نصف نالوں نصف دی گل نہیں. سارے نبیاں خطاب کیتا. میں کہا چلو چھڈو اگے دسو. آندا پھر سرکار صدارتی خطبہ دے کے پہلے دوجے تیجے چوتھے پنجویں اسمان لا مکان دیا بلندیاں سرکار نے مشاہدہ کیتا خواب دے عالم چ. تے واپس آ گئے تے خواب وچ سرکار نے ویکھیا جدوں میں واپس آیا کنڈی پہ ہلدی ہے، بستر گرم ہے، پانی چلدا پیا. تے میں کہ مولوی جی ایک گل خواب چوں کڈ گئے ہو. آندا کیڑی؟ میں کہ نماز کدن آئی ہے؟ آندا معراج دی رات نو. تو میں کہ نبی پاک تے آرام پہ کر دے سن، ایک خواب وچ نماز لبی. آندا ظاہر ہے خواب وچ مشاہدات ہوئے نے تے خواب وچ نماز لبنی سی. تے میں کہ خواب وچ تے یوسف علیہ السلام نو ستارے بھی لبے سن، چاند بھی لبا سی. او چاند تے سورج خواب وچ نظر آئے سن پر کول رہ نہیں. نماز تے اج بھی محمد دے غلاماں دے کول ہے. جے خواب والی ہوندی گل تے خواب والی نماز رہنی سی. تو میں کہا خواب وچ نبی کریم نماز لبی ہے تو تسی پھر جاگدیا کیوں پڑھ دے ہو؟ تسی بھی خواب وچ جدن خواب وچ نماز آ جائے او دن پڑھ لئی تے جدن نہ آئی او دن نہ پڑھی. تے آندا تسی، میں کہا جاگدیا پڑھاں گے. آندا او کیوں؟ میں کہا ساڈا ایمان ہے نبی جاگدیا گئے بھی نے تے نمازاں دا تحفہ لے کے آئے بھی نے. حضرات بعض لوکاں لکھیا ہے، انہاں تبصرے بھی کیتے، انہاں کہا نہیں یہ جڑی معراج ہے نا مسجد حرام تو اقصی تک جسمانی ہے، یہ جسمانی معراج ہے. لیکن مسجد اقصی تو اگے جڑی معراج ہے یہ روح دی معراج ہے. میں کہا مولوی جی جے نبی پاک دے وجود چ روح نکل گئی تو پھر تے ڈیتھ ہو گئی. تو پھر اینی دیر وجود پیا کتھے رہا ہے؟ اینی دیر وجود کتھے رہا ہے؟ تے روح واپس پھر کیویں آئیے؟ نہ قرآن وچے نہ فرمان وچے. اے جسمانی معراج تسی مسجد حرام تو لے کے اقصی تک من رہے ہو تے کچھ حیا کرو. جڑا رب رات دے تھوڑے حصے وچ 2 مہینے دا سفر اینے کو ٹائم چ کرا دے، اوہی رب مسجد اقصی چ لا مکان دی بلندیاں وچ بھی اینے کو وقت وچ بلا سکدا ہے. اللہ کریم نے اسے واسطے محبوب دی معراج دا تذکرہ کرن تو پہلا اپنی خاص الخاص صفت بیان کی تھی. سبحان اللذی، پاک ہے وہ ذات،
مولوی جی اللہ آندا ہے میرے یار دی معراج تے نکتہ چینیاں نہ کریا جے میں تے یار دے ناچ نکتہ نہیں رکھیا تواڈی سبحان اللہ تو صدقے جا میرا دل کردا ہے تانوں کلے کلے بندے نوں شہید ہوندیاں ویکھاں کیونکہ تسی سبحان اللہ تے آندے نہیں تے تانوں شہید ہوندیاں ویکھاں گا تے پھر تے تسی آکھو گے نا اللہ میں آ رہا کیونکہ سبحان اللہ تے تساں کہنی کوئی نہیں جڑے بندے ازے زندہ رہ کے تھوڑا جا ذکر مصطفیٰ چ مچلنا چاہندے نے او ذرا اونچا کہہ لو سبحان اللہ ہن جڑے بندے اونچی نہ آکھی میں اودے کول آ جانا اج پاویں بابا ہے تے پاویں چاچا ہے تے پاویں تائے دی عمر ہے اج میں اتر ہونا کیونکہ مینوں 4-5 سال ہو گئے تانوں واز کر دیا تانوں سمجھ جانا چاہیے سی میں کدی تانوں آ کے تنگ نہیں کیتا اج میں تانوں کہنا اچھی بولو جے نہ بولے تے اج پورا نماز جنازہ سننا ہے کوئی نہیں میں سرگوتے ایک جگہ تے پہنچنا ہے تھوڑا جا لیٹ ہو جاؤں گا پھر سرگوتے ہو کے تے میں لاہور پہنچنا ہے تے میں تھوڑا جا لیٹ میں ہی ہونا ہے نا تے پھر تواڈے تو میں انشاءاللہ تعالی تھوڑا جا جنازہ یاد کرا جا نہیں تے خالی سبحان اللہ تے گزارا کرو تو اچھی بولو سبحان اللہ بندے بول دے ہیں نے اے نہیں بول دے لیکن منہ وچ سبحان اللہ سبحان اللہ تسی چیک کر لو سیالوی صاحب نقیب صاحب تسی علاقے دے رہن والے تسی لوگ ہو چیک کر لیا جی چشتی اگے پتہ کون نہیں بولدا جڑا کار بڈھی اگے نہیں بولدا او نہیں چشتی اگے بولدا کیوں وی لالا ٹھیک ہے نا گوڈے تھلے کرو دوزانو حکم تے تھوڑا جا ہون جڑے بندے کار بھی وزیر اعظم ہو تے باہر بھی وزیر اعظم ہو او ذرا اونچی بول کے کہہ دے ذرا سبحان اللہ گوڈے تھلے کرو مہربانی شکریہ حضرات توجہ ہوئے تسی نہ بولو میں آج آیا بولن واسطے تسی بولو گے تو تھوڑا کام خراب ہو جانا ہے پھر کام تسا کہنا چشتی صاحب نے ویکھو ساڈے کولوں دعا قنوت سن لئی تسا نہیں بولنا میں تسی بھی گوڈے تھلے کر حضرات توجہ معراج اللہ نے بیان کر دیا اپنی خاص و خاص صفت بیان کی تھی فرمایا محبوب دے معراج تے نقطے چینی کرن تو پہلا اے خیال کر لیا جے اینو معراج کران والا ہے کون ہے او پاک پروردگار ہے پتہ کون جڑا اول بھی آخر بھی ہے ظاہر بھی ہے باطن بھی ہے جن نے زمین بنائی آسمان بنایا ہے چاند بنائے سورج بنایا ستارے بنائے جن نے مشرق مغرب قائم کیتا ہے جن نے شمال و جنوب قائم کیتا ہے اوے لوگوں جن نے کل کائنات بنائی ہے او پاک پروردگار سبحان اللہ عظیم بہت اچھا اللہ برکت دے صرف آواز موٹا تو سا رکھے ہے والیم تو جب بریک کر چکو پھر ٹھیک ہو جائے حضرات توجہ دیا آج بڑی مہربانی اللہ اکبر کبیرہ میری گل نہیں سمجھ ایک آواز بریک ہوندہ ہے ایک موٹا ہوندہ ہے وہ میں کہہ رہا ہوں وہ دے موٹا بریک رکھو موٹا والیم حضرات توجہ دیا آج بڑی مہربانی اللہ اکبر کبیرہ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا دیوانے ہو اللہ فرمایا سبحان اللہ دی اسرا بی عبدہی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی اللہ زی میں قرآن پہ پڑھنا تسی قرآن پہ سن دے ہو اوہ لوگ کو قرآن سن کے ذرا مچل جاؤ جتے کوئی کم نہیں آئے گا اوتھے قبر دے وچ قرآن کم آ جائے گا الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہو هو السمیع البصیر پاک ہے وہ ذات جس نے سیر کرائی پاک ہے وہ ذات او کون ہے او اللہ ہے او خالق ہے او مالک ہے او رازق ہے او لم یلد ولم یولد شان والا ہے ہن جانے جان والا یل جان والا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری
علماء حق اہل سنت سنو چلی اوٹ دے باسیو بڑی قابل غور اللہ اندر رات دے تھوڑے دے حصے وچ تے لے کے کنوں گئے ہاں خاص الخاص بندے نو موسیٰ کو ہے تور تے جان تے جا کے کہن یا اللہ تو مینوں اپنا آپ بخا قوم نہیں ماندی پئی اللہ انہاں نو بھی بخا تے مینوں بھی بخا چند بندے سن نال ہیں اللہ کیا لن ترانی تو نہیں ویکھ سکدا اے کہی جا ربی ارنی ربی ارنی ربی ارنی ربی اے جا جا کے آکھے بخا او بلا بلا کے آپ آکھے ویکھ جا اے جا جا کے آکھے تے جدوں محبوب دی واری آئی آکھے آ کے ویکھ جا سونے ذرا ایک دفعہ آتے صحیح او خلوتاں والی بہار تسی میرے نقطے دی تے تک نہیں پہنچ رہی محبوبہ آ جا او جڑا تو میریاں خلوتاں جلوتاں دے وچ تیرا نور رہا ہے او دیاں بہاراں ویکھن تے اج جی پیا کردا ہے آجا محبوب بہارا ویکھ جا کائنات مسلمانوں ذرا توجہ دیا جائے میرے کریم نبی دے غلاموں دے دیوانے ہو حضرات توجہ دیا جائے اللہ اکبر کبیرہ رب عالم نے فرمایا محبوبہ آ جا محبوب دی باری بلایا جا رہا ہے انتظامات کرائے جا رہے ہیں اللہ اکبر اے جا جا کے آکھے اللہ اپنا بخا رب آکھے لم ترانی تو نہیں ویکھ سکتا اسرار جی تو ود گیا نا موسیٰ دا اللہ کہا اچھا چلو موسیٰ اسی ایک پانیا تجلی اے تجلی تک او تجلی رب نے ذاتی نہیں صفاتی تجلی سوئی دے کروڑویں دا کروڑواں حصہ سوئی دا نکر کونے دا کروڑواں حصہ تجلی پائی موسیٰ بے ہوش قوم سڑ کے سوا سارے مر گئے جڑے نال آئے سن جدو آئے نا موسیٰ نو ہوش فرمایا موسیٰ پھر سنا سبحان اللہ یا اللہ تو بڑا پروردگار ہے تو جدو دائیں بائیں دھیان کیتا نہیں تو سڑ کے سوا ہو گئے یا اللہ ہے کی فرمایا تینوں آکھے سی تو نہیں ویکھ سکدا تو پیغمبر ہو کے نہیں ویکھ سکدا اے مرید ہو کے تیرے کی میں ویکھ سکدے نے اللہ انہاں نو زندہ کر رب عالم دی بارگاہ چ موسیٰ علیہ السلام نے عرض کی تھی اللہ جے تو انہاں نو زندہ نہ کیتا میں واپس جانا ہے میری قوم نے نہ منو مننا نہ تینو مننا اللہ کیا موسیٰ انہاں نو موت آ گئی ہے ختم ہو گئے نے مٹ گئے نے اے مالکا جے میں کلا ٹر گیا اللہ نہ منو کسے مننا ہے نہ تیری توحید نو کسے اقرار کرنا ہے اللہ نہ نو زندہ کر موسیٰ دے اسرار تے اللہ زندہ کر چھڑیا حضرات او خی جسم او خی وجود او خی کپڑے جیڑے کپڑے پا کے گئے سن او خی کپڑے او خی رنگ او خی قد او خی کاٹ او خی جسامت او سی شکل او سی صورت وچ حضرات اللہ نے دوبارہ زندہ کر دیتا اوہ نوکا جیڑا رب او کوئی وجود صورتاں کٹ کٹ جسامت شکل و صورت موسیٰ دے غلاماں نو دے سکدا ہے او محمد نو زمین تو بلا کے لا مکان دیاں بلندیاں دے اپنا دیدار بھی کرا سکدا ہے حضرات جی موسیٰ اپنی قوم دے چند افراد لے کے واپس گئی تے قوم نے آکھیا اے موسیٰ رب ویکھ آئے اگوں موسیٰ آندا ہے اور خدا دا نا جے اگے بڑی مشکل بچا کے زندہ کرا کے لے آندے نے اگوں انج دیاں گلاں نہ کریا جے حضرات توجہ دیا جے موسیٰ جا جا کے آکھے اے مولا
تو مینوں اپنا وکھا۔ جدوں محبوب دی واری آئی رب عالم نے فرمایا اے جبریل جی رب جلیل فرمایا آسمان بھی سجوا دے جنت بھی سجوا دے، حوراں نے غلمان نو کہہ پوشاکاں بدل لو، جنت سجوا دے، جہنم دے سارے دروازے بند کر دے۔ اے مولا اج کی ہونا ہے؟ فرمایا اج یار دی یار نال ملاقات ہونی ہے۔ تقریر تو ہٹ گئے، ایک پنجابی دے شاعر دی گل کرن لگا، انہیں بڑی محبت اپنی کر کے آکھی ہے، ایک تو ہوویں دوجا میں ہوواں، ایک تو ہوویں دوجا میں ہوواں، آجا وکھری کلی پا لئی ہے، ایک تو ہوویں دوجا میں ہوواں، آجا وکھری کلی پا لئی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات توجہ ہوئے، اللہ نے فرمایا انتظامات کروا، جبریل نے سارے آرڈر دے دیتے، تو کوئی ٹائم لگنے سن، کوئی 5-7 گھنٹے لگنے سن، کوئی دیہاڑے 2-4 نہیں، اینج آرڈر دے کے انتظام ہو گئے، یا اللہ انتظامات مکمل ہو گئے نے، قرآن دی آیت دے بورڈ لا دیتے نے آسمانہ تے، جتھو جتھو تیرے محبوب دی گزر گاہ ہے نا اساں سجا بھی دیتا ہے، تے تیری محبوب دی نشانہ چو قرآن دے بورڈ بھی لا دیتے نے۔ ایک ویلا ہو سی جدو قرآن زمین والا آیا ہے، تسی نہیں سمجھے، میرے نبی تے نازل ہویا ہے، کائنات دے مسلمانوں قرآن زمین وال اج یار آسمانہ وال چلا ہے، قرآن پھر آسمانہ دے بورڈ دی صورت وچ لگا دیتا گیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ کائنات دے مسلمانوں انتظامات مکمل ہو گئے، اللہ فرمایا جبریل جی رب جلیل فرمایا 70,000 براتی لے جا، 70,000 براتی لے جا، تے نال جنت ایک براق لے جا، میرے یار نو دودھا بنا کے درود و سلام دے نغمات گا کے میرے محبوب دی سحر دا آغاز کیتا جائے۔ جبریل نے براتی ٹورے جنت وچ آیا، اگے براق کوئی تائے جا رہی ہے، کوئی پائے جا رہی ہے، ایک براق ایک کونے وچ غم زدہ ہے، جبریل قریب ہو کے آندا ہے، اوے براقا تینوں کیڑا فراق کمزور کری جا رہی ہے، لاغر کری جا رہی ہے، کیوں غم زدہ ہے، کیڑا فراقی کیڑا غمی۔ حضرات براق نو جبریل نے آکھیا اج ایک سواری لجائی جانی ہے حضور دے سفر واسطے، حضور واسطے، سارے براق جشن کر رہے ہیں لیکن تو بڑا غم زدہ پیا لگنا ہے۔ انہیں آکھیا ہاں کسے نو حسن تے مان، کسے نو چال تے مان، کسے نو رفتار تے مان، کسے نو انداز تے مان، کسے نو ادا تے مان، میرے کول حسن بھی نہیں، میرے کول چال نہیں، رفتار نہیں، انداز نہیں، ادا نہیں۔ عاشقاں دے سلطان باہو بولے اے میں کو جی اے میرا دل بڑی سونا تے میں کی کن حسن اے باواں ہاں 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 اے میں کو جی اے میرا دل بڑی سونا تے میں کی کن حسن اے باواں ویڑے میرے او بڑی دنائی ویڑے میرے او بڑی دنائی پاویں لکھ وسیلے اے پاواں نام
سونی نہ گن بلے رانا ساجد ویکھ میں کتھے پہنچیا بیٹھا نہ میں سونی نہ گن بلے تے کس طرح یار مناواں یا ربا ہن یہ فکر دلے وچ کتے روندی نہ مر جہاں آواں نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، دوے وقت بلند کر کے نعرہ حیدری۔ حضرات توجہ ہوئے براق نے کیا نہ حسن نہ جوانی نہ چال نہ رفتار نہ انداز ایمیں تو نہیں نہ آکھیا فقیر نے میرا رنگ بھی نہیں میرا روپ بھی نہیں میری جامی ورگی ٹور بھی نہیں میں کہا گل تواڈی ٹھیک ہے پر میرے محمد ورگا کوئی ہور بھی نہیں مینوں بزرگاں بھی ایک فرمائش کیتی ہے انہاں دی میں فرمائش تے ہر حال وچ پوری کرنی ہے نا سفید داڑیاں والے لوکاں دی گل مان لینی اے مقدراں والے بندیاں دا کام ہے حضرات لیکن توجہ دیا جے بڑی مہربانی جبریل نے آکھیا مولا اے براق تیرے نبی دے فراق وچ رو رہی ہے اے مولا اے براق غم زدہ ہے آندہ اے میں جلدر دا سنے آئے او دن دا اسے غم وچا میری ایڈی قسمت کی تھو میری ایڈی حضرات مقدر کی تھو اے مولا اے براق غم زدہ رب عالم نے فرمایا او جبریلہ جڑا یار دے فراق وچ روے سانو وہی بڑا چنگا لگدا ہے انہوں میرے یار دی سواری واسطے پسند کر لے اوہ چنیوٹ دے رہن والیوں سنو ذرا رانا محمد صدیق جویا رانا ساجد دے ڈیرے تے آؤن آلیوں رانا راشد حسین جویا دی تے دعوت جمع ہونا لیوں سنو ذرا اوہ لوکاں براق رویا روندا مل پہ گیا ہے جے کالے رنگ دا بلال رویا صدیق اکبر نے خریدیا لیا کہ مصطفیٰ کریم دے قدمہ تی آزاد کر دیتا جسم نو پاچھ لگے ہوئے نے ہڈیاں نگیاں نے گوشت دیاں پوٹیاں اللوتنے دی شکل وچ نمک رہیاں نے تو جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ ہو لے کے آئے آزاد کر دیتا میرے نبی نے اٹھایا بلال قدمہ چڑ گیا بلال رو رہا ہے حضور نے اٹھایا سینے نہ لایا لا کے فرمایا اے بلال چپ کر جا تیرے رون دا مل پہ گیا ہے اے سونیا میرا ملکی بھی آئے فرمایا بلال جا میں محمد اعلان کرنا وا جنت وچ سب تو پہلا میرا بلال داخل ہوئے گا حق باہو ایک نظر کرم دی لگتا ہے تو انو اولیاء نال بڑی محبت ہے اے دعا کرو انہ دی محبت میں چیز زندہ روی ہے انہ دی محبت میں چیز موت آ جائے حضرات توجہ دیا جی براق رویا تے رون دا مل پہ گیا بلال رویا تے جنت دا پہلا ٹکٹ لب گیا تے اگو عرض کی تھی سونیا کیا حضرت ابو بکر تو پہلا میں جاواں گا ہاں بلال میرے ابو بکر تو پہلے حضور کی حضرت عمر تو پہلے ہاں بلال میرے عمر تو پہلے لجپالا
کیا حضرت عثمان مولا علی تو پہلے؟ ہاں بلال میرے عثمان ولی تو پہلے. اے لجپالا مہربانا محبوبہ رب دیا حبیبہ امت دیا طبیبہ اے سونیا کیا تو آنے تو بھی پہلے میرے نبی دی رحمت جوش میں آ گئی. فرمایا ہاں ہاں بلال میں سواری تے سوار ہوواں او دیاں لگاماں تیرے ہاتھ وچ ہون گیاں تو غلام بن کے پہلا جائے گا میں آقا بن کے پہلا جاواں گا. ویلو تسی سارے نہیں بولے میں زور کی نہ لا چھڑے اے جی میں تقریر دے ایک ایک لفظ نو کھڑا لینا نا میں تانوں بھی کھڑا سکنا پر میرے کو ٹائم تھوڑا ہے میں اگے دو جگہ تے جانا ہے تے تسی تھوڑا جہا بولو محبت نال تے جے نہیں بولنا اے پئی جے تقریر ایتھے انج بولو انج اور تھوڑا جہا اونچا ایک دفعہ آکھو ذرا سبحان اللہ. حضرات توجہ دیا جے بڑی مہربانی اللہ اکبر کبیرہ کائنات دے مسلمانوں اج ملا ملوانے ایڈی لمبی داڑھی رکھ کے آندے نے نبی نو حال نبی نو جناب والا نبی مال کو مختار نہیں نبی کو کوئی اختیار نہیں. میں کیا ملا او قرآن دی کیڑی آیت جیدے وچ اے آیا ہوئے کہ جنت دی پہلی ٹکٹ اساں بلال نو دیتی. میں کیا کوئی نہیں آیا اب میں واقعی نہیں آیا. میں کیا سن پھر اللہ کیا اے سونیا جنت میں بنائی ہے مالک تینوں بنایا ہے وارث تیرے پترانو بنایا ہے وارث تیرے پترانو بنایا ہے. ایک دا نام حسن ہے تجھے دا نام حسین ہے اے محبوبہ ہن مالک بھی تو وارث تیری اولاد تیری مرضی ہے کسے نو پہلی ٹکٹ دے دوجی دے تیجی دے چوتھی دے لجپالا جویں جویں تیری مرضی ہے. سونیا جدو مالک تسی وارث تواڈی اولاد ہن مرضیاں بھی تواڈیاں. اوے لوکاں سنو ذرا میرے کریم نبی دے دیوانے ہو مستانے ہو عاشقوں تے دیوانے ہو جے بلال رویا روحن دا مل پہ گیا جے براق رویا روحن دا مل پہ گیا. ایک جنا یو بھی ہے جن نے دیدار مصطفیٰ کیتا ہی نہیں جڑا حضور دی مجلس وچ بیٹھا ہی نہیں جڑا کول آیا ہی نہیں او کرن دا باسی ہے ناؤ دا اویس ہے او اپنی ماں دا خدمت گزارے او میرے نبی دا حبدار ہے. صبح دوپہر یاد کر کر کے نا حضور نو روندا ہے صبح بھی روندا ہے دوپہر روندا ہے شام سارا سارا دن ساری ساری رات اکھ نہیں لگدی عشق اندر مچلیا ہے ایسے مقام دے عاشقان دے سلطان حضرت سلطان باخر رحمت الرحمان آپ نے بڑے کمال دی ترجمانی کی تھی خوب آکھی ہے ایمان سلامت ہری کوئی منگے عشق سلامت ایک ہوئی منگن ایمانی شرما ونیش کو اے دل نو غیرت ہوئی پر جسم ذلو عشق پچاوے ہاں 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 او جسم ذلو عشق پچاوے عشق پچاوے جسم ذلو عشق پچاوے ایمان نو خبر
نہ کہائی میرا عشق سلامت رکھی یا حضرت باہو او کرن وچ روندا ہے خبر مدینے پہ لگ دیئے جس منزلو عشق پچھاوے ایمان نو خبر نہ کھائی میرا عشق سلامت رکھی یا حضرت باہو میرا عشق سلامت رکھی میرا عشق سلامت رکھی میرا عشق سلامت رکھی میرا عشق سلامت رکھی میں دیا امام دہائی ہوں نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ سنو اے جو یا برادران دی دعوت جمع ہونا لے ہو میرے نبی دے دیوانے ہو تے مستانے ہو عاشق ہو او جنتی ہو سبحان اللہ کہہ کے تے جہنمیاں بھی دعوت دے ہو آؤ خدا دی توحید تے نبی دی رسالت میں مست ہو جاؤ تے قرآن تے فرمان تے عمل کرو جنت تو اڑا بھی انتظار کرے گی آئے حضرات توجہ دیا جی اوے حسرو ہے ماں نو کھانا شام دا کھلا رہے اکھاں چانسوں دی قطار لے گئی ماں نے پوچھیا پترا تو مینوں غمگین کر دیتا ہے ماں کیڑی گل تو غمگین ہو گئی ہے اے پترا میں ماں تیرے رون دی آواز سن لئیے میں کیویں برداشت کرا چپ کر جا جویں تو رونا ہے کدھرے تیرے رون دی آواز دی بجا دو تیری ماں دا کلیجہ ہی نہ پھٹ جائے چپ کر رو کیوں رہے اے اماں منو نبی دی یاد پئی ستان دیئے الف اللہ اے چمبے دی بوٹی واہ سلطان صاحب الف اللہ اے چمبے دی بوٹی اے میرے من وچ مرشد الہی اے نفی اسبات دا اے پانی ملیا ہر رگے ہر جائی اندر بوٹی اے مشک مچایا اندر بوٹی اے مشک مچایا جویں جان بھلن دے آئی جیوے مرشد کا ملے با ہو جیوے مچلو مچل جاؤ جیوے مرشد کا ملے با ہو جیوے مرشد کا ملے با ہو جیوے مرشد کا ملے باہو جس نے بوٹی الہی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء حق اہل سنت۔ شکیل سلطانی صاحب انہوں نے آکھو تسی ایتھے آ جاؤ نقیب نے اج نہیں جی ہونا اے گیا تے نال تقریر بھی ٹر جانی جی کئی بندیاں دے بہن نال سانو مزہ ہوندا ہے لطف ہوندا ہے حضرات توجہ دیا جے بڑی مہربانی
اللہ اکبر کبیرہ اوے لوگوں اویس روئے ماں نے آکھیا ہائے اج بھی کسی دی ماں پتر نو روندیاں ویکھے ٹھڈا لگ جائے ویکھے ماں صدقے جائے اوے ماں مر جائے چپ کر تیری ماں تے آئے تینوں کچھ نہ ہوئے ماں تے پھر ماں ہی ہوندی ہے ماما تے اولاداں دا دکھ برداشت نہیں کردیاں ہجے ماں نو گل دا پتہ ہی نہیں پتر دی اکھ وچ آنسو ویکھ لین تیاں دے آنسو ویکھ لین ماما رو پیندیاں نے باپ ویکھ لین سینے دے نال لا لیندے نے چپ کر جا ہجے تیرا پیو سر تے چوندا ہے ستئی خیرانی رونڈو جنہاں دے سراں تے پیو کوئی نہیں برا کوئی نہیں چپ کران والا کوئی نہیں ہوں چپ کر میری دھی چپ کر میرا پتر اوہ لوگو ماں پیو اپنے پتراں دے غم نہیں ویکھ سکدے اپنی دیاں دے دکھ نہیں ویکھ سکدے کائنات دیو مسلمانوں جدو جناب اویس روئے ماں نے آکھیا اے پترا چپ کر کیوں رو رہی ہے اما منو نبی دی یاد سدا رہی ہے اے پترا رونا کل دن چڑھے گا مدینے جائیں سرکار نال ملاقات کر رہی تینوں میں 4 پیریاں دی اجازت دینی ہوں جے حضور گھر ملے ملاقات کر لیں نہ ملے تے پیچھے نہ جائیں راما جناب میں انتظار نہ کری اڑی کی نہ جی اماں ان رات گزری حضرات یاد مدینہ وچ یاد محبوب وچ دن چڑھیا ماں نو کھانا کھلایا قدم چومے اجازت لئی مدینے دے راما چ پہ گیا خیالہ چ مدینہ سوچا چ مدینہ تصورہ چ مدینہ نظرہ چ مدینہ دل چ مدینہ زبان دے مدینہ لبا دے مدینہ فکر چ مدینہ میں کر کے مدینے والمو تے آقا تینو یاد کراں میں کر کے مدینے والمو تے آقا تینو یاد کراں میں کر کے مدینے والمو تے آقا تینو یاد کراں میں کر کے مدینے والمو تے آقا تینو یاد کراں میں کر کے مدینے والمو تے آقا تینو یاد کراں میں کر کے مدینے والمو تے آقا تینو یاد کراں میں کر کے مدینے والمو آقا تینو یاد کراں منو دسنا اے ہر پاس تو تے آقا تینو یاد کراں منو دسنا اے ہر پاس تو تے آقا تینو یاد کراں میں کر کے مدینے والمو تے آقا تینو یاد کراں میں کر کے مدینے خیالہ چ مدینہ سوچا چ مدینہ تصورہ چ مدینہ اور تسی کیوں بیٹھے ہو اس ٹائم مدینے والے دی محبت لے کے بیٹھے ہیں شاید ساڈا بھی بلاوا آ جائے اسی تو دی رحمت متلاشی ہے نا کدلے او دی رحمت دی پکار آ گئی تے او دی رحمت نو ہمیشہ ہی پکارنا چاہیے کدی نہ کدی تے چادر دی لپیٹ وچ آواں گے نا حضرت حسن بصری دی جامع مسجد خطاب پہ کر دے سن لو رحمت دی گل چھڑ گئی تے میں تھے بزرگاں دی فرمائش پوری کر دین لگا بصری دی جامع مسجد خطاب پہ کر دے سن اندنے سجنا او دی رحمت دا دروازہ کھڑکان دے رہو نہ کھلیا تے کل کھڑکاؤ کل بھی نہ کھلے تے پرسوں کھڑکاؤ پرسوں نہ کھلے تے ترسوں کھڑکاؤ ترسوں نہ کھلے تے چوتھ کھڑکاؤ اوہ کھڑکان دے رہو اوہ کدی نہ کدی تے کھل جائے گا حضرات جدو حسن بصری خطاب کیتا مریدہ مسافے کر لے حضرات ہاتھ چوم کے چلے گئے اوہ لوگوں
رانا محمد صدیق جویا چنیوٹ دیس ڈیرے تے ہونا لیو راشد حسین صاحب ساجد حسین صاحب دی دعوت جمع ہونا لیو سنو ذرا حسن بصری خطاب کر کے باہر نکلے گلی وچ ایک وڈیری جی اماں مسجد دی گلی چ بیٹھ کے حضرت حسن بصری دا خطاب پہ سن دی سی تے خطاب سن کے سارا اوتھے ہی بیٹھی رہی جدو حسن بصری دا کولوں دی گزر ہویا اماں بول کی آندی ہے وے حسن بصری اج بڑا خطاب کیتا ہی اج بڑا لوکاں نو رب دی رحمت وال متوجہ کیتا ہی آکھیا ہی او دی رحمت دا دروازہ کھڑکاندے رہو اج نہیں تے کل کھلے گا پھر کھڑکاؤ نہیں تے پرسوں کھلے گا پھر کھڑکاؤ نہیں تے ترسوں کھلے گا ترسوں بھی نہ کھلیا پھر کھڑکاؤ چوتھ کھل جائے گا تسی کھڑکاندے رہو او کدی نہ کدی تے کھل جائے گا حسن بصری آندا جی اماں کدی نہ کدی تے کھلے گا اوے لوکاں اماں کو پتا کی آندی ہے سنن والی گل دل وچ اتارن والی گل حضرات عمل پیرا ہون والی گل اماں کہندی ہے وے حسن بصری ذرائع تے دستا جا او دی رحمت دا دروازہ کدی بند بھی ہویا ہے حسن بصری دے منہ چ چیخ گش کھا کے زمین تے ڈگ پے تو جدو ہوش آیا کوئی مرید بھی کول کوئی نہیں مائی بھی کول کوئی نہیں آسمانہ میں روک کر کے آندنے اے مولا میں تے سمجھنا سا بسرے وچ تینوں سب تو زیادہ میں جاننا اج مینوں پتا لگا ہے بسرے وچ میرے نالوں زیادہ تینوں بسرے دیاں مائیاں جان دیاں نے میرے نالوں زیادہ تینوں بسرے دیاں مائیاں جان دیاں اور کدی اللہ نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ حضرت مولانا کریم دل امین صاحب سیالوی چشتی آستانہ لیا سیال شریف کوٹ زندہ باد زندہ باد زندہ باد حضرات توجہ ہوئے سیاہ شریف بھی ساڑھا گولہ شریف بھی ساڑھا بیرہ شریف بھی ساڑھا علی پور شریف بھی ساڑھا کیوں اللہ مدینہ شریف بھی ساڑھا ہویا حضرات توجہ دیا جے بڑی مہربانی رحمت نو پکار دے رہو رحمت دی لپیٹ میں جدو آ جاؤ گئی حضرات بڑیاں بہاران لگ جان گیاں حضرات خیالنا چ مدینہ سوچا تصور چ مدینہ اویس لے کے جا رہی ہے چل دیا مدینہ پہنچیا میری تے توڑی اممہ جان اممہ عائشہ صدیقہ مسلمانہ دی ماں مسلمانہ دی ماں مسلمانہ دی ماں اے ماں اونا دی ایک کڑے پان والیاں دی ماں نہیں حضرات ماں مسلمانہ دی اے ہندوان دی ماں نہیں اے سکھاں دی ماں نہیں اے کھتریاں دی ماں نہیں اے آگ تے چلن والیاں دی ماں نہیں اے ماں اونا دی جڑے قرآن دے بھی تابے نے جڑے شریعت دے بھی تابے نے ایک کڑے دی گل میں تاں کیتی ہے ایدہ اسلام میں کوئی تصور نہیں کرے دا حضور نے فرمایا ماں سوائے کی چاندی دی انگوٹھی مومن واسطے حلال ہے باقی مسلمان واسطے کوئی بھی چیز پتل ہوئے پلاسٹک ہوئے لویا ہوئے لیلن کوئی بھی چیز ہوئے وہ پائے گا تے جہنمیاں دا زیور پائے گا مومن نہ پائے کیونکہ ایسا جنت جانا ہے ساڑھا تے جہنم نال تعلق ہی کوئی نہیں اے پاندے نے عیسائی اے پاندے نے سکھ اے پاندے نے کھتری اے پاندے نے ہندو کڑے دی بنیاد تاریخ پڑھ کے ویکھ لو اے ہندوان تو شروع ہوئی ہے
ਕਿੰਨਾ ਤੇ ਸ਼ੁਰੂ ਹੋਈ ਹੈ ਹਿੰਦੂਆਂ ਤੋਂ। ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਪਾਣਾ, ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਸਰਕਾਰ ਦੇ ਗੁਲਾਮ ਹੋ, ਸਰਕਾਰ ਦੇ ਆਸ਼ਿਕ ਹੋ, ਸਰਕਾਰ ਦੇ دیਵਾਨੇ ਹੋ। ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਕੜੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਜਾਣਾ। ਸਾਡਾ ਹਿੰਦੂਆਂ ਨਾਲ ਕੋਈ ਤਲਕ ਨਹੀਂ, ਸਾਡਾ ਤੇ ਹੁਸੈਨ ਨਾਲ ਤਲਕ ਹੈ, ਸਾਡਾ ਮੌਲਾ ਹਸਨ ਨਾਲ ਤਲਕ ਹੈ, ਸਾਡਾ ਮੌਲਾ ਅਲੀ ਨਾਲ ਤਲਕ ਹੈ, ਔਰ ਸਾਡਾ ਖਲੀਫਾ ਅव्वल ਅਬੂ ਬਕਰ ਸਿद्दीक ਨਾਲ ਤਲਕ ਹੈ, ਖਲੀਫਾ ਦੋਮ ਹਜ਼ਰਤ ਉਮਰ, ਖਲੀਫਾ ਸੋਮ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ, ਖਲੀਫਾ ਚਾਰਮ ਮੌਲਾ ਅਲੀ ਨਾਲ ਤੇ ਖਲੀਫਾ ਪੰਜਮ ਮੌਲਾ ਹਸਨ ਮੁਜਤਬਾ ਨਾਲ ਤਾਲੁਕ ਹੈ। ਅਸੀਂ ਅਮੀਰ ਮੁਆਵੀਆ ਦੇ ਚਾਹਣ ਵਾਲੇ ਹਾਂ, ਹਰ ਸਿਹਾਬੀ ਦੀ ਗਦਾਈ ਕਰਨ ਵਾਲੇ ਹਾਂ, तमाम सिहाबा नाल मुहब्बत करने वाले हैं ते औलाद रसूल नाल असी मवद्दत करने वाले हैं। मैं एक जगह तकरीर करन गया, मैं तकरीर पे करा तो उत्थे बंदा बैठ के मैनूं गालां पे कड्डे। मैं कड्डी जा, तेरी मां नूं जांदी है, तेरे प्यो नूं जांदी है, तेरी भैन नूं जांदी है, सानूं कित्थों जानी है? असीं तां कुरान पे पढ़ने आ। वो साडीआं जिहड़ियां मावां टुर गईयां उन्हां नूं कबर च भी टुर जांदा है ते घर बैठण ते उन्हां नूं उत्थे भी टुर जांदा है। मैं कहा कड्डी जा गालां, तैनूं पईआं जांदियां हैं। मैं कहा अपने मुंह में ही उन्होंने कहन लगा, यार मैं उच्ची तो बोलिया नहीं तो चिश्ती नूं खबर किंज होई है? मैं कहा जिन्ना मुहम्मद की गुलामी की इन्होंने खबर होंदी है, मुंह च बकवास हो रही है कि मुहम्मद करीम की शान में कोई तारीफी सुभान अल्लाह हो रही है। अगों नहीं आंदा, हुण आखेगा तो निशाना भी पूरा देंगा। इत्थे भी किड़ किड़ है, लेकिन मैं किसी के खिलाफ तकरीर करन नहीं आया, मैं किसी को पूरा भला कहन नहीं आया। मैं सिर्फ इशारा जड़ा कीता है, जिन्नू कीता है वो समझ गया है। हजरात चिश्ती ने क्यों आखिया ओनू पता लग गया है। जे असी अंदर दी गल मुंह दी कीती जाने आ, सानू पता है ए मोमन है या बेईमान है। ओए लोको मोमन होइए जड़ा कुल्ले ईमान अली नू भी मन्ने ते अम्मा आयशा सिद्दीका नू भी मन्ने। हजरात मुसलमाना दी मां अम्मा आयशा सिद्दीका सदीका कायनात हुजरे दा दरवाजा खटखटाया ते जिदो जनाबे दरवाजा खड़काया हुआ है इसने अंदरों मेरी ते तुहाडी मां ने पूछया ए कौन है? ए अम्मा जी मैं मुसाफिर हां, हजूर दा दीवाना वा, गुलाम आशिक मुलाकात करन आया। अम्मा आयशा मेरी ते तेरी मां आंदी है, मुसलमाना दी मां कहंदी है, मुसलमाना दी मां। उच्ची बोलो किन्ना दी मां? एक गल मैं फिर करन लगा कि भी इत्थे कीती सी। एक बंदा आंदा मैं भी मोमन हां, मेरी मां नहीं। मैं कहा दुर फिटे मुंह जे तेरी नहीं ते ना सही। रब ने कुरान विच किदों आखिया नबी दियां बीवियां काफरां दियां मावां ने? रब ने गल किदों कीती है नबी दियां बीवियां मुशरिकां दियां मावां? रब ने किदों आखिया नबी दियां बीवियां हिंदुआं दियां मावां? रब किदों आखिया नबी दियां बीवियां सिखां दियां मावां? रब किदों आखिया नबी दियां बीवियां मुर्तदां दियां मावां ने? मैं क्या रब कुरान विच आंदा अन्नबियो औला बिल मोमिनीना मिन अनफुसिहिम व अज़वाजुहु उम्महातुहुम। ओए लोको नबी मोमना दियां जाना दे भी करीब है ते जड़ियां नबी दियां बीवियां ने ओ मोमना दियां मावां ने। नहीं मनदा ते ना मन, असी तेनू कोई मनाण आए आ? असी तो दसन आया कि कुरान आया ही तेरे जाकर दे बकवास नू असी पैरां दी जुत्ती दे थल्ले रौंद के लंघने आ ते कुरान नू सिर ते दिल विच उतार के पे दसने आ नबी दियां बीवियां मोमना दियां मावां ने। आंदा नहीं ओ वेखो ना जी जंगे जुमल हजरत अली नाल। मैं कह अली पाक हक उते सन, हजरत आयशा पाक खता इज्तिहादी विच सन, खता इज्तिहादी विच सन। ते मैं क्या हजरत अली पाक ते हक उते मैं कह रहा आंदा बड़ी गल है चिश्ती साहब। मैं क्या जो हजरत अली हक उते ने ते तू अम्मा आयशा दी खता इज्तिहादी नू कबूल नहीं पिया करदा ते जे तू अली दा गुलाम है ते मैनू दस अली ते हक उते है ना? आंदा दसो जी अली ही ते हक उते वे। ते मैं क्या फिर लगदी तलवार अम्मा आयशा मर आप फौत हो जांदियां, कतल हो जांदियां, शहीद हो जांदियां, अली नू की लगदा? अली ने क्यों रोकया?
فرمایا مائی عائشہ نو لبو، اما نو لبو، لبیا انج گھیرا پا لیا، فرمایا انو خریت نال گھر لے کے چلو، اج بہ کے مذاکرات ہون گے۔ میں کہ اما عائشہ صدیقہ نال بہ کے مذاکرات بھی کیتے تے خریت نال گھر بھی پہنچایا، تے کیوں پہنچایا؟ علی نو پتہ ہے اے مائی کوئی عام نہیں، اے مصطفیٰ دی زوجیت وچ آئی ہے، اے میری بھی ماں ہے تے کلہم مسلمانہ دی بھی ماں ہے۔ جنوں علی ماں مننے ہوئے کمینیاں تو نہ مننے، جنوں علی بچائے تو نہ بچائے، اور جدی حیا علی کرے تو نہ کرے، جدی احترام علی کرے تو نہ کرے، جدی قدر علی کرے تو نہ کرے۔ تو بندے دا بھی نہیں ہو سکتا، اور بندے دا بھی ہوئیے جڑا علی دی عزت بھی کرے تے جدی جدی علی نے عزت کی دیئے وہ بھی عزت کرے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ اینیاں گلاں میں کرنیاں نہیں سن، صرف ایک وجہ تو میں کر گیا ہی نہیں، لیکن ہون سنو ذرا وہ ویسے کرنی۔ اما عائشہ صدیقہ دا دروازہ کھڑکایا، کون؟ میں غلام۔ حضور گھر نہیں، انتظار کرو میں سچ بہ جاؤ، حضور آن کے ملاقات کر کے جایا جی۔ اوے لوگوں، حضرت اویس پتہ کی آندے نے، اما جی منو میری ماں نے 4 پیریاں دی اجازت دے کے فرمایا ہے جے حضور گھر ملے ملاقات کر لیں، نہ ملے پیچھے نہ جائیں، رامج نہ پویں، انتظار نہ کریں، میں ہن واپس جا رہا، حضور آن گے میرا سلام عرض کر دیا جو۔ اے لوگوں، جناب اویس دی اکھاں چانسو روئی جا رہے ہیں تے واپس جائی جا رہے ہیں۔ عشق تیرا روگ دل نو لا گیا، عشق تیرا روگ دل نو لا گیا، ہنیا بھی جا بلے لے زلفاں والیا، عشق تیرا روگ دل نو لا گیا، ہنیا بھی جا بلے لے زلفاں والیا۔ حضرت ویسے کرنی واپس چلے گئے، حضور تشریف لے آئے چند گھڑیاں تو بعد حضور نے فرمایا عائشہ جی سونا، میرے نبی نے فرمایا اے عائشہ اج میں نو گلیاں چو اپنے یار دے لنگن دی خوشبو پئی آندی ہے۔ جی حضور ایک غلام توڑایا سی، گندمی رنگ، اونٹ دی کھال دا لباس، نام دا اویس سی، کرن دا باسی سی۔ میں انہوں نے کیا انتظار کرو مسجد بیٹھو، آندہ سی نہیں ماں نے 4 پیرے دی اجازت دیتی ہے۔ حضور ان کے میرا سلام عرض کر دیا جی میں جا رہے ہیں، سلام عرض کر کے چلا گیا۔ حضور فوری مسجد آئے، فرمایا سے ابا جی آقا، فرمایا جاؤ انہاں گلیاں بازاراں چ پھیل جاؤ، جتھوں ویس نامی شخص لبے انہاں کہا جی روک ہوئے چل تینوں اللہ دا رسول پیاسا ہے۔ کنا مرتبہ وہ ویسے کرنے دا، رون دا مل ویکھو محبوب بلا رہے ہیں، لے آؤ میرے ویس، رون دا مل کی پیا اپنا جبہ ہی دے کے ٹور چھڑیا، رون دا مل کی پیا آکھیا میری امت واسطے دعا کرے آجے۔ نبی تو بعد دعا کنے کرنی ہے، پر آکھیا میری امت دا ولی ہے، اے دے کلو دعا کراؤ، نبی دا فیل امت دی تعلیم ہے، اسے واسطے سی ولیاں کل جانے ہیں، دعا کرو ساڑی قسمت بدل جائے، مقدر بدل جان، رب دی رحمت ہو جائے، فضل ہو جائے۔ نبی علیہ السلام فوری مسجد، صحابہ جاؤ اویس نو لب کے لے آؤ، صحابہ پھیل گئے، اویس نامی شخص نہیں لبیا، صحابہ واپس آگئے، اے سونیا اویس نہیں ملیا۔ میرے نبی نے مدینے شہر مسجد وچ کھلو کے کائنات دے مسلمانوں میری سرکار نے اللہ اکبر کبیرہ، امینو دیو کی لکھے گئے حضرات توجہ دیا رہی، اللہ اکبر میں سمجھ گیا، اللہ اکبر کبیرہ میں پڑھ دینا، اللہ اکبر کبیرہ کائنات دے مسلمانوں بڑی قابل غور، اللہ اللہ قربان جاما سرکار دی بارگاہ چ غلامہ کیا، سونیا اویس نہیں ملیا، میرے نبی نے ید اللہ دے
گورے گورے ہاتھ چک کے کرن شہر وال دعا کرنی شروع کر دیتی اے مولا میرے یار دے شہر کرن دی خیر ہووے خیر ہووے خیر ہووے صحابہ حیران سونیا اتھے کون ہے فرمایا اتھے میرا گوٹھا والا یار ماں دا خدمت گزار میرا حبدار صبح دوپہر شام منو یاد کر کے روندا رہندا اللہ اکبر کبیرہ او لوگوں ساری کائنات مدینہ دی خیر بھی مانگ دی ہے اویس دے رون دا مل نبی نے یار دے شہر دی خیر دی دعائی مانگ دیتی ہے وگرنہ امت کہہ رہی ہے صدا وسیدہ روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوندے غریباں دا گزارا یا رسول اللہ صدا وسیدہ روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوندے غریباں دا او میں تے تسی سارے نبی دے در دے قریباں جتھے ہوندے غریباں دا گزارا یا رسول اللہ کہہ لو جتھے ہوندے غریباں دا گزارا یا رسول اللہ کرم کی ایک نظر غم پر خدا را یا رسول اللہ میں تمہارا میں تمہارا یا رسول اللہ ایک دفعہ اپنا انج دونی ہاتھ چوک کے کہہ لو میں تمہارا تمہارا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جیڑا جیڑا رویا دے روحن دا مل پہ گیا آنکھو درا اور اچھا کہہ لو جیڑا جیڑا رویا ہے او دے رون دا سجنہ تمہیں کدی رویا کر خدا دی یاد وچ نبی دے عشق وچ کدی رویا کر میرے کریم نبی نے آکھی ہے منو بچیاں دا رونا بڑا پسند ہے منو اے رونا بڑا پسند صحابہ پوچھیا ظہور کی میں فرمایا جدو بچے رو کے اپنے ماں پیو کو کوئی چیز منگ دے نہیں پہلا چپ کیتے منگن ماں نہیں دین دی پیو نہیں دین دا پھر بچہ روہن لگ پہندے رو کے آخر بچہ اپنی گل منوا لیں دے ماں پیو چیز دے چھڑ دینے او سجنا جی میں بچہ رو کے ماں پیانو منا لیں دے ایویں تمہیں کدی رو کے اپنے مالک نو مناتے سہی خالق نو مناتے سہی محبوب دے عشق وچ ذرا تڑپ کے تو انسو کٹ کے ویکتے سہی کھڑی دے تاجدار میاں محمد بخشامنے نے رونا دل دی اے محل ہے گواہ وے تے بچھڑے یاری ملاوے رونا دل دی اے محل گواوے تے بچھڑے یاری ملاوے رومن دومن والا یارو کدی وچ دوزخ نہ جاوے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری بچہ رو کے منا لیندے تو نہیں مالک نو رو کے منا سکتا لمے قیاماں دا تے رکوعاں دا تے سجدیاں دی گل نہیں ہوں دو آنسواں دی گل ہے وہ بڑا مہربان ہے من جاندا ہے
اللہ اکبر کبیرہ. یہ تے پوچھنا حسین دے پتر زین العابدین کو اینا روئے اینا روئے اینا روئے اینا روئے. حضور فرماندے نے قیامت والے دن جڑی آواز پینی ہے نا میری بارگاہ میں خدا لم یزل فرمائے گا میری بارگاہ میں سید الساجدین کو پیش کیا جائے. سید الساجدین کو پیش کیا جائے. غلام نے پوچھا حضور سید الساجدین کون ہے؟ فرمایا میرا حسین جدو جوان ہوئے گا نا یہ دی شادی ہوئے گی یہ ایک پتر ہوئے گا نا دا علی رکھے گا. لوگ علی نہیں کہن گے زین العابدین آکھن گے. او عبادت دی زینت تے زیور ہوئے گا. نماز قیام رکوع سجود دی وجہ تو لوگ انہوں سجدیاں والا کہن گے. ایسے واسطے سیال محمدی غلامی کر کر کے کریا کریا کہہ رہے ہیں عظمت آل نبی بھول نہ جانا لوگو. عظمت آل نبی بھول نہ جانا لوگو. عظمت آل نبی بھول نہ جانا لوگو. دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو. گھر کوئی پوچھے بتا سنی تیرا تعارف کیا ہے. ایک دلے ساجد نو آکھیا جنا ہوندا میرے کو ٹائم میں نہیں اے میرا کلے موضوع کٹ کے نا میں ہون ایک شعر پڑھن لگا اینو سنو. میں پڑھاں گا میں نہ انجی کراں گا انشاءاللہ انشاءاللہ. میں پڑھن لگا اینو کدلے کلیاں بہ کے سنیا جنا تے ہووے کمرے چ نیرا تے پھر کول موبائل لاگ نہ تھوڑی دیر سن کے ویکھیا جائے پھر تواڈے اندر اتنا چانن ہونا ہے آل محمد دی محبت وچ انشاءاللہ. پھر غلام دی دنیا بھی پار قبر بھی پار تے حشر بھی پار. گھر کوئی پوچھے بتا سنی تیرا تعارف کیا ہے. گھر کوئی پوچھے بتا سنی تیرا تعارف کیا ہے. ایک کوئی تعارف ہے میں گدا ہے در زہرا میں ان جو اونا نو آکھو او زاکرہ نو منن والے ہو زاکرہ دیا جھوٹیاں طریقاں تے مرن والے ہو زاکرہ دے کہن تے کڑے پان والے ہو زاکرہ دے کہن تے قرآن دی مخالفت رکھن والے ہو زاکرہ دے کہن تے اصحاب محمد نال مخالفت کرن والے ہو. او سنا اے زاکر جھوٹ بول سکدا ہی خطیب جھوٹ بول سکدا ہے نہ قرآن جھوٹ ہے نہ محمد دا فرمان جھوٹ ہے. اسی قرآن دے فرمان وچ مچل کے کہہ رہے ہیں گھر کوئی پوچھے بتا سنی تیرا تعارف کیا ہے. تے مودت دے زمرے چ ایک کوئی تعارف بن دے کہ میں گدا ہے در زہرا میں گدا ہے در زہرا میں گدا ہے در زہرا ہوں بتانا لوگو میں گدا ہے در زہرا میں گدا ہے در زہرا میں گدا در زہرا میں گدا ہے در زہرا ہوں بتانا لوگو میں گدا ہے در زہرا میں گدا ہے در زہرا میں گدا ہے در زہرا. تسی بھی آکھو میں گدا ہے در زہرا میں گدا ہے در زہرا میں گدا ہے
در زہرا میں تے قریبیاں نو نصیحت کیتی ہے چشتی دا جنازہ چکو سپیکر لا لیا جی لوگ پوچھن عمران والا کون ہے جی دے جنازے چ بڑی مخلوق آئی ہے علماء و مشایخ آئے نے بڑے بڑے آستانیاں دے پیر آئے نے بڑے طلباء کرام آئے نے تے میں قریبیاں نو آکھیا اے نہ آکھیا جی اے خطیب ادیب نکات بیان کر دے بڑے بڑے جملیاں دی پرمار دیندا اے سینہ تان کے ہر بد مذہب دے کے کھلو جاندا سی نا بلکہ میرا تعارف انج کرا کے آکھیا جے کہ وہ گدا ہے در زہرا وہ گدا ہے در زہرا ہاں میں گدا ہے در زہرا ہوں بتانا لوگوں میں گدا ہے در زہرا ہوں بتانا میں نے ایک بندہ چشتی آندہ ایسی صرف ایک دو مہینہ پروگرام کرنے ہیں بڑا مجمع بڑی خلقت سانو سن دی ہے تو تسی سارا سال لگے رہندے ہو ساڑھے بڑے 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 مجمع ہوندے نے تے تواڈے بندے پھر پکے دے پکے رہ جاندے نے ساڈے وال نہیں ہوندے پہ سانو سارا سال نہیں سوندے میں کہا تواڈے اندر ایک کمینگی اے نکل نہیں سکدی کہندا تواڈے اندر میں کہا قرآن دی چاشنی جی میں تیرے اندر وہ کمینگی نہیں نکلنی ساڈے اندر وہ قرآن دی چاشنی نہیں نکلنی ہے اساں نہ قرآن چھڈنا ہے نہ حضور دا فرمان چھڈنا ہے اس واسطے لے بھائی تیری فرمائش پوری ہو گئی ادھر ویش سی ملانگے سی وہ میں نے کوئی لفظ دسو نا پھر میں نے پڑھ دینا اچھا حضرات را محبت نہ تسی کہہ لو تے زور لاؤ کوئی بندہ چپ نہ رہے اے بابیاں کول تو زور نہیں لگنا ہے تے وڈیرے ہو گئے نے بیچارے انہاں کول تے دعا ہی لب جائے تے بڑی گل ہے بزرگاں کول دعا ہی لب جائے تے بڑی گل ہے انہاں دی جنی آواز ہے مینوں قبول ہے او دی وجہ ہے کہ جتے سکول تے کالج دیاں ڈگریاں کام نہیں کردیاں اوتھے بزرگاں دیاں دعاواں کام دے جاندیاں تے جوان ذرا اونچی پڑھو آکھو عصمت بھول نہ جانا لوگوں عظمت ہے آل نبی آل نبی آل نبی آل نبی آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا لوگوں دیکھو نوجوان دی محبت کتھے اڑی ہوئی ہے تے جے گل بن گئی بیڑا ساریاں دے پار ہو جانا ہے عظمت آل نبی بھول نہ جانا عظمت ہے آل نبی آل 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 نبی عظمت آل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں گھر کوئی پوچھے بتا سنی تیرا تعارف کیا ہے میں گدھا ہے در زہرا میں گدھا ہے در زہرا میں گدھا ہے در زہرا ہوں بتانا لوگوں میں گدھا ہے در زہرا میں گدھا ہے در زہرا ہوں بتانا لوگوں تو میں عرض کر رہا ہوں حضرت تو ویسے کرنی رضی اللہ تعالیٰ آپ دے بھی رہن دا مول پیا بلال پاک دے رہن دا مول پیا اوے براق دے رہن دا مول پیا سجنہ کدی رویا کر
اسی جدھر روئے ہیں دنیا نو روئے ہیں زمیناں نو روئے ہیں مکاناں پلاٹاں نو روئے ہیں گڈیاں نو روئے ہیں پتراں نو روئے ہیں بیوی نو روئے ہیں سجنا کدی او دے باہر کچ بھی رو کے ویکھ جے تیریاں زمین دیاں ساریاں ٹینشناں مک گئیاں تاں آکھی پرسوں میں فیصلہ آباد تقریر کرنی سی تو اتھے ایک بندہ سی وہ گھر کو کالے علم دے بڑے وار ہوئے سن وہ کافی دیر دا میرے مگر لگا سی میں تویز تاکہ تو بڑا چالو ہے گا میں ہائیمہ ہی نہیں کردا کوئی واقعی کوئی پھسیا ہوئے کوئی مجبور ہوئے میں چیک کرنا پھر وہ ضرورت ہوئے تو میں ایک دفعہ ہی جانا ہوتا ہے باقی اتھے کوئی معلم لب لئی دا انہوں کہتے ہیں کار پڑھ پڑھ دے کم چل جاندہ ہے اللہ دا فضل ہو جاندہ ہے وہ اتھے ایک بڑا کالا علم اتھے ہویا سی جادو ٹونا سے میں انہوں نے کر گیا میں خیر و قرآن پڑھیا 10 منٹ میں اتھے بیٹھا تھا میں نکلن لگیا میں کہا گل سنو میرے کے روندے ہو سانو آ بھی ہے سانو آ بھی ہے انج بھی ہے انج بھی ہے میرے کے تو رو کے کی لبنا ہے کچھ نہیں او دے اگے رو پھر ویکھیا جا کی باندھ ہے میں کہا کدی قرآن پڑھ دے آنسو نکلے ایک دفعہ کڑ کے ویکھ کدی او دیاں صفاتی نام لے لے کے نا ذکر کر کر کے تو رحمان ہے تو رحیم ہے تو کریم ہے تو حاکم ہے زمین تو بنائی آسمان تو بنایا سورج تو بنایا ستارے تو بنائے چاند تو بنایا نبی تو بنائے رسول تو بنائے بندہ بشر تو بنائے ملائکہ تو بنائے حوران غلمان تیرے جنت تو بنائی جہنم تو بنائی منو تو بنایا اے ساری کائنات دی ہریالی تو بنائی دریا تو چلائے سمندر تو بنایا جدو تو دیاں انیاں صفتاں بیان کرے گا نا وہ آپ ہی آکے گا فرشتے انہوں پوچھو تو صحیح میری گل کری جاندہ ہے کری جاندہ ہے کری انہوں پوچھو چاہیدہ کی ہے چاہیدہ کی ہے چاہیدہ کی جبریل نے براق لے آتے حتیمے کب آ گیا عرض کی تھی مولا اندر تیرا نبی آرام بیا کر دے حضرت ام ہانی دے خان آرام فرمانے کنڈا کھڑکاما فرمایا نہیں مولا آواز دیا فرمایا نہیں چھت وچوں سراغ کر اندر داخل ہو جاؤ حضرات اللہ نے فرمایا جبریل ہستی سمیٹ میں مکا پرانو سمیٹ اندر جا جبریل نے چھت وچوں سراغ کیتا اندر آ گیا میں ایک جگہ تقریر کی تھی اور میں نے کہنے لگا چشتی صاحب ہو دے انہیں پارنے 650 پارنے ایک پار کھولے تے مشرق دوجہ کھولے مغرب تے ایڈے کو سراغ چندر کی میں آیا میں کہا جلسے جب پوچھنے والا سوال نکلے کلیاں بیٹھے پوچھی میں تینوں انجدہ جواب دیاں گا ساری عمر تو بولن جو گا نہ روئے تیری طبیعت خوش ہو جائے گی اگو تو کسے سننے سوال نہیں کرنے لگا منطقی بھی جواب نہیں دینا چاہیے دینا حضرات توجہ دیا جبریل اندر آ گیا حضور چادر لے کے آرام فرمایا اللہ آواز دیا فرمایا نہیں یا اللہ چادر سرکاواں فرمایا نہیں یا جبریل قبل قدمی میرے یار دے تلوے چومے تو چوم کے انجا سمانا والمو کر کے آندہ اے مولا آج پتہ لگا ہے تو میرے کفوری ہونٹ یعنی ٹھنڈے ہونٹ کیوں بنائے نے تو منو بنان تو نہیں پہلا یار دی معراج دا پروگرام بنایا سیا تے معراج دی راتی تو منو ٹورنا سی یار دے پیر چمانے سن اے کہنا سیا یا جبریل و قبل قدمی ہے میرے یار دے پیر چم اے مولا آج پتہ لگا ہے تو میرے ہونٹ ٹھنڈے کیوں بنائے نے کیونکہ میرے کولوں تو یار دے پیر چمانے نے آندہ نہ جنتی کی کلیوں میں دیکھا مزہ جو محمد کی تلیوں میں دیکھا صلی اللہ علیہ وآلہ بس اینڈ کرن لگا گل ندر اندر اتارے آجے قلب صدور دی گل کرنا بڑا طویل موضوع ہے سرکار تیار ہو کے جدو جبہ پہن کے دستار لا کے زلفہ سوار کے سنا ہے نا بار سرکار چلن تے زلفہ کرن حرکت میرے پیر آلہ حضرت گولڑ بھی بولے کوئی زلفہ چھلے چھلے کوئی زلفہ چھلے سارا جگ سونا میرے آقا تو تھلے
استقبال کیتا درود و سلام دا نغمہ جبریل نے مہارا پھڑ لیا سواری دی حضور براق تواڈے لئی ہے سرکار اتنے بہن لگے جی رکاب تے قدم رکھن لگے سرکار نے قدم مبارک پیشا کر لیا اکھا چانسو آ گئے کسے مولوی کسے ذاکر کسے خطیب تے کسے پیر دی گل پیچھے لگ کے نہ قرآن چھڑیا جائے نہ فرمان چھڑیا جائے تے ایمان سلامت لے کے جایا جائے پھر قبر جانے نبی جانے ہیں ہاں حضرات توجہ ہوئے انج مہاراں پھڑیاں حضور تے سرکار نے رکاب تے قدم رکھنے کے پیچھا کر لیا اکھا چاند سونا رون دی وجہ جبریل اج میرے واسطے تے براق آیا ہے لیکن میری امت بڑی گناہگار ہونی ہے جدو قیامت والے دن یہ اٹھے گی یہ واسطے کی سواری ہوے گی سونے عرشاں تے آ جا انتظام ہوئے نے اسی تیرے دیدار دے مشتاق ہاں آ جا تیرے غلاماں لئی بھی اساں براقاں دا انتظام کر لیا بڑے کمال دی عکاسی کر کے خوب آکھی ہے خدا کی عظمتیں کیا ہے محمد مصطفیٰ جانے مقام مصطفیٰ کیا ہے محمد کا خدا جانے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم سواری تے سوار ہوئے جبریل مہارا کھچیا سرکار نے فرمایا رک جائے رک گیا سونا ہونا ہم سکا دینے فرمایا اور مینوں والدین یاد آ گئے کاش اج میرے ماں پہ ہوندے ویندے اللہ نے مینوں کنیاں شاناں والی معراج عطا فرمائی حضرات یہ داستان بیان کردا رہواں سارا دن گزر جانا ہے ساری رات لنگ جانی ہے ازے تے میں دا ایک قصہ بھی نکات دا بیان نہیں کی نہ ہو سکتا تواڈے کے گزارش ہے نماز دی پاسداری ماں باپ دی تابعداری مسجد دی محبت کسی دی زمین تے قبضہ نہ کرو تو کسی دی پہلی دا نکا تروڑ کے اپنی پہلی سیراب نہ کرو بڑی پوچھو نہیں اس واسطے پٹھے وڈنے ہون پوچھ کے لے لو چوری نہ کرو یہ دی بھی قبر چ بڑی پوچھو نہیں ایک اللہ دا ولی سی بہت بڑا فوت ہو گیا خواب وچ کسی اللہ دے ولی نو ملیا تے نے پوچھا سناوے کی بنائی انہاں نے کہا باقی تے ہر چیز کلیئر ہے ایک کم صاحب والو سوئی لے آندی سی مانگ کے واپس نہیں دتی اودی پوچھ پئی ہوندی سوئی واپس نہیں دیتی اس لئی دین نو دین سمجھو دنیا نو دنیا سمجھو تے دین دے غلام بن کے رہو دنیا نو لتاڑ کے رکھو دنیا نو غلام بناؤ تے دین دے غلام آپ بنو بالکل میرے کو بھی ہزاراں تھاں تے غلطیاں کمیاں پیشیاں ہو گئیاں تواڈے کو بھی ہوئیاں معاف نہیں کرنا او دی بارگاہ چاہو تے اے جڑی کڑے دی گل میں کیتی ہے جے کسے نوں غصہ لگا تے اونوں پھر سمجھاواں گا معذرت نال آکھاں گا اے اسلام دے اندر اے دا کوئی تصور نہیں کوئی تصور نہیں ہے دا لہذا ویکھو ویکھی نظر و نظری رسم و رسمی ایویں نہ پاؤ ساڈا کڑے نال کوئی تعلق نہیں اگر کڑا ایڈا چنگا ہوندا تے داتا صاحب بھی پا کے جاندے کڑا ایڈا چنگا ہوندا تے اللہ حضرت گولڑ بھی تے پیر سیال بھی پا لیندے کڑے دا کوئی تصور نہیں اے تے صرف انہاں ذاکراں نے اپنے غریب غربا لوکاں دی روزی دا بندوبست کیتا ہے کہ اے ساڈے سال بعد ساڈے پروگراماں چ ہوندے نے تے انہاں نوں کڑے دیاں دکاناں لا دینے انہاں دا کم بھی چلے گا تے ساڈا بھی نال پیا بھلے گا یہ صرف انہاں لئی انہاں کڈے ہے کہ جڑے سال بعد کو 500 دا سید بن جاندا ہے جہدا رنگ تھوڑا جا ٹھیک ہے 2000 دا سید ہے جہدا تھوڑا جا واوا ٹھیک ہے 5000 دا سید ہے شعر ہی نہیں شعر ہی نہیں اے بھی شعر ہی نہیں ہے ساڈا شاواں نال انج دا تعلق نہیں اسی جتھے ہیں واں اسی گدائے زہرائیاں ہیں ہاں سارے صحابہ نال محبت تے اولاد رسول نال مودت قرآن تے فرمان دے مطابق اس لئی تواڈے کے ہاتھ بن کے منت ہے سماجت ہے اپنی اولاداں نوں یہ تبلیغ کرے جی اللہ تعالیٰ سب دی حاضری قبول فرمائے آمین اللہم صلی علی سیدنا و مولانا محمد مبارک وسلم پاک پروردگار ساڑھے سارے دی حاضری قبول فرما اس محفل دی برکت نہ ساڑھے گناہ معاف فرما خطاواں معاف فرما سیاکاریاں معاف فرما بدعمالیاں معاف فرما
یا اللہ قاری صاحب دے والدین بیمار نے، اللہ انہوں صحت و شفا عطا فرما، صدقہ 5 تن پاک دا اللہ صحت و شفا عطا فرما، کل بیماران شفا عطا فرما، پریشان اللہ دیاں پریشانیاں دور فرما، بے اولادین اولادین رینا تے سال اولاد عطا فرما، اولاد نو والدین دا ادب عطا فرما، والدین نو اولاد تے شفقت نصیب فرما۔ مولا کریم اے رانا محمد صدیق جویا صاحب انہاں دے شہزادیاں نے، انہاں نے رانا راشد صاحب، رانا حسنین عباس، رانا آصف علی غلام عباس صاحب اور رانا ساجد علی صاحب جویا، انہاں جو کاوش کیتی، محبت کیتی، خلوص کیتا، لنگر پکایا، منو بلایا، تھانوں بلایا، یا اللہ تیرے محبوب دے نواسے تے غلامہ دا ذکر ہویا ہے، اللہ نو قبول فرما کے انہاں تے بھی رحمت کر، ساڈے تے بھی رحمت فرما، اللہ ساڈے سفر دی بھی خیر فرمائیں، اللہ اپنے محبوب دا صدقہ ساڈے سارے دی حاضری قبول فرما، یا حی یا قیوم برحمتک استغیث، وصلی اللہ تعالی علی رسول خیر خلقی محمد و علی آلہ وصحبہ اجمعین۔